جدو جنگ ختم ہونے بعد 70 کافر مار گئے 70 قیدی ہو گئے او جڑے 70 قیدی کافر ہوئے نہیں انہاں کافران جدو صحابہ نو بول کے کہندے نہیں او کافر بول کے آخدے نہیں او لال کگلی والا کون ہے میرے نبی دے صحابہ بول کے آخدے نہیں او نبی دے سکا چاچا امیر حمزہ ہے او لال کگلی مامے سے لگا کے پھر دے نہیں صحابہ پوچھیا دسو کیوں پہ پوچھ دے ہو کافر بول کے کہندے نے آج یہ سلال کگلی والے نے سانو سب تو بوتا ماریا کافر اپنے بچانوں بھی لے کے جا رہے کافر اپنی عورتوں میں بھی تیاری کرا رہے اپنے غلام انہاں غلاموں نو کہندے نے جیڑا غلام ساڑھے نال جائے گا جنگ دے اندر جیڑا غلام شامل ہوئے گا اسی انہوں آزاد کر دے مانگے لالچاں دے رہے نال کتابہ دے اندر مل دے کہ نچن والیاں بھی لئیاں کتابہ دے اندر مل دے انہاں کافران نے شراباں بھی لئیاں انہاں نے کتابہ دے اندر مل دائے انہاں کافران نے اپنے انتظامات بھی کیتے 1000 دا لشکر تیار کیتا تو سارے پہلوان دولت بھی کول مال بھی کول سارا کچھ تیاری کر کے ادھا دا سفر شروع کیتا ان سفر کیے کہ اسی ماد اللہ انہوں نے ختم کر دینا ہے میں ایک کتاب دے اندر پڑھ رہا سا کہ انہاں کافران جیڑا سردار نسی نہ نال ٹردا یا کوئی بھی کافر نال جنگ دے اندر نسی ٹردا انہوں مینے مار دے سان انہوں کہندے سان کہ تو عورت بن جا تو جنگ دے اندر شامل نہیں ہو سکدا اتنیاں گلہ کر کے انہاں کافران نے اپنے لشکر نو بڑھایا تے انہاں لوکاں نے نبی کریم دے غلامہ باسے اپنی تیاریاں کیتیاں کہ اسی ماد اللہ ختم کر دینا ہے جدو انہاں تیاریاں شروع کیتیاں تے گل چل دی میرے نبی کریم تک آ گئی نبی کریم صلی اللہ علیہ وسلم نو خبر ملی کہ کافر تے جنگ کرن دی تیاری پہ کر دے رہے تے اجت 313 غلام نے سارے صرف 313 مسلمان اجے چند مسلمان نے نبی کریم نے سارے صحابہ نو بٹھا لیا مکی بھی بیٹھ گئے تھے مدنی بھی بیٹھ گئے مہاجر بھی بیٹھ گئے تھے انصاری بھی بیٹھ گئے بچے بھی جوان بھی بزرگ بھی جیڑا صحابی سارے اور میرے نبی نے بٹھا لیا میرے نبی نے فرمایا صحابہ توڑے نال مشورہ کرنا ہے یا رسول اللہ ساڑیا جانا بھی حاضر حکم فرماؤ قادہ مشورہ کرنا ہے میرے نبی نے فرمایا صحابہ میں نے خبر ملی ہے کہ مکے والے ساڑھے نہ جنگ کرن دی تیاری پہ کر دینے انہاں دا خیال ہے کہ اسی آکے انہاں مسلمانوں نو ختم کر دینا ہے غالباً تقریباً 2 سال بعد ہجرتوں اس جنگ دا واقعہ رنما ہویا واللہ عالم حضرات گرامی او بھی وقت آ گیا نبی کریم نے فرمایا صحابہ او زیادہ نے تے اسی تھوڑے ہیں لیکن توڑے اندر مکی بھی بیٹھے تھے مدنی بھی تھے مہاجر بھی بیٹھے تھے مدینے والے انصاری بھی بیٹھے لیکن میں نے اے دسو ہون جنگ دا ویلہ تک کی کرنا ہے میرے نبی دی پہلی توجہ مہاجرہ وال جنہ ہجرت کر کے نبی کریم دے نال آئے انہاں مہاجرہ وال توجہ میرے نبی نے فرمایا مکے والیوں مہاجروں دسو کی کرنا ہے پہلی توجہ توڑے وال دوسری توجہ نبی کریم نے انصاریاں وال جدو نبی کریم نے پہلی توجہ اپنے انصاریاں اپنے مہاجران وال مکے والیاں وال ہجرت کرنے والیاں وال کتی نا تو نبی کریم نے فرمایا دسو کی کرنا ہے جدو نبی کریم نے اتنی گل فرمائی نا تو انہاں دے بچوں عاشقان دا امام تے میرے نبی دا بچپن دا یار کھڑا ہو گیا ہے میرے نبی دا بچپن دا یار کھڑا ہو گیا اس بچپن دا یار دی شان تے پڑھو قرآن جے آنکھوں سبحان اللہ اچھا بولو اجے میں توانو وجہ سنائیے جنگ تے ہجے اگے شروع ہونی ہے تے انہاں صحابہ روزے دی حالت وچ شکر دوپہر دے وچ جنگ لڑی ہے تو اسی روزے دے وجہ سبحان اللہ نہیں کہہ سکتے اللہ نے ارشاد فرمایا والذی جاء بالصدق وصدق به اولئک هم المتقون
हज़रात गिरामी नबी करीम ने फरमाया सहाबा अज जंग दा वेला आ गया है। उन्हां काफरां ने भी तैयारियां कर लईयां ने। जदों नबी करीम ने मक्के वाले मुहाजिरां दे कोलों मशवरा ले आए, अबू बकर सदीक खड़े हो गए। मेरे नबी दे बचपन दे यार ने हाथ बन के अर्ज की सोनिया सोनिया बचपन विच भी तेरे नाल सांग, सोनिया जवानी विच भी तेरे ही नाल सांग, सोनिया घर विच भी तेरे नाल सांग, मुहल्ले विच भी तेरे नाल सांग, गली विच भी तेरे नाल सांग, बाजार विच भी तेरे ही नाल सांग, हिजरत विच भी तेरे ही नाल सांग, गार विच भी तेरे ही नाल आंग। कमली वाले आज जंग विच भी मैं तेरे ही नाल आंग। कमली वाले आंग मैं तेरे नाल यारी लगाई है ते इंज दी यारी लगाई है क़यामत तक लोग वेख आखणगे सदीक नूं यारी लाण दा भी पता है, यारी निभाण दा भी पता। सदीक नूं यारी लाण दा भी पता तो यारी निभाण दा भी पता है। हज़रात गिरामी तवज्जो रखे आजे। नबी करीम दे पहले सहाबी आपने अर्ज की सोनिया असी हाज़र हाँ, सोनिया असी जान देन वास्ते हाज़र हाँ। वो भी वक़्त आ गया। नबी करीम ने फरमाया अच्छा अबू बकर तेरी तो गल होगी तो बैठ जा। अबू बकर सदीक ने हुण मुहाजिरां दी आप दी तर्जमानी करदे आखिया मेरे नबी ने फरमाया मेरी खातर जान दवोगे। जो अबू बकर सदीक इतनी गल की तो मेरे नबी ने फरमाया साहबा कुर्बानी देनी पै गई तो कुर्बानी दे लवोगे। तो उमरे फारूक फिर खड़े हो गए। हजरत उमरे फारूक खड़े हो गए तो हाथ बन के अर्ज की मेरे नबी ने फरमाया उमर जंग दा वेला आ गया है, उमर अज जान देन दा वेला भी आ जाना है। अज रोजे दी हालत विच जंग लड़नी पै जानी है। बदर दा मैदान शिकर दोपहर लगी है। जे मेरी खातर जान देनी पै जाई जान दे दवोगे। क्या मेरे नाल जंग विच तुसी लड़ोगे? उमर फारूक ने अर्ज की थी सोनिया जंग भी लड़ांगे तेज दी जंग लड़ांगे। मैनू बिलाल दिया मारा याद नहीं, मैनू याद है ना बिलाल ते किवें जुल्म कीता है। कमली वाले तुसी जंग लड़न दी गल पे कर दे हो, इन्हां नू एक बारी याद लैण दिओ। मैं कल्ले कल्ले कोलों गिन गिन के बिलाल दे बदले लैणे। चलो हुण बोलो सुभान अल्लाह। हज़रात गिरामी उमर फारूक ने अर्ज की सोनिया इन्हों आत लैण दे। मैनू बिलाल दियां मारा याद ने, मैं कल्ले कल्ले कोलों गिन गिन के बदले लैणे ने, कल्ले कल्ले कोलों गिन गिन के बदले लैणे ने। नबी करीम ने जो मुहाजिरां दी मक्के वालियां दी गल सुनी ना तो दिल नूं तसल्ली मिली तो फरमाया साहबा अब मक्के वाले ने तो मैनू तसल्ली दे दी है क्योंकि ये ओ ने वस्सादिकूना मुहाजिरून अव्वलीन। नबी करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया मेरे मक्के वाले मुहाजिर ओ ने जिन्होंने पहले ही असां आजमाया होया है। दौलत मक्के वालियां छड्डी, घर मक्के वालियां छड्डिया, घर बार सारा कुछ मक्के वालियां छड्डिया, सारा कुछ छड्ड के हजूर दे नाल हिजरत करके मदीने आ गए। अर्ज की सोना जिथे सारा कुछ छड्डिया जान भी सोनिया तेरे नाम कुर्बान कर देवांगे। हुण जो मक्के वालियां गल कीती ना तो हुण वारी आ गई मदीने वालियां दी। जो मदीने वालियां दी वारी आ गई ना तो वह भी वेला आ गया। नबी करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम ने जो मदीने वालियां में तवज्जो की तो फरमाया मदीने वालियो मक्के वालियां ने आख्या कि असी जान भी देवांगे तो सारा कुछ करांगे, लेकिन तुसी दसो मदीने वालियो तुसी की करोगे? क्या तुसी जंग दे विच साडे नाल शामिल हो? तो जो आपने मदीने वाल मुखातिब होए ना अंसारियां वाल मुखातिब होए तो उन्होंने विचों हजरत मिकदाद रज़ी अल्लाह तआला अन्हु खड़े हो गए। हजरत मिकदाद रज़ी अल्लाह तआला अन्हु खड़े हो तो मेरे नबी ने फरमाया मिकदाद जी या रसूल अल्लाह। मेरे नबी ने फरमाया जंग दा वेला आ गया तो क्या जंग लड़ोगे?
کیا میرے نال جنگ دے بچ جا کے جنگ لڑو گے؟ تے حضرت مقداد رضی اللہ تعالیٰ عنہ نے جدو سرکار دی اتنی گل سنی نا تے آپ نے عرض کی تھی سونیا تسی جنگ لڑن دی گل کر دے ہو؟ اسی کوئی موسیٰ دی امت ہاں؟ اسی تے محمد دی امت ہی ہاں، اسی کوئی موسیٰ دی امت ہاں۔ پڑھا قرآن تھے جو بولو سبحان اللہ، اچھا بولو، ہاتھ چوکے نہیں پہ بول دے، سارے سینے دا ٹل لا کے بولو سبحان اللہ۔ اللہ نے قرآن دے اندر ارشاد فرمایا وَظَلَّلْنَا عَلَيْكُمُ الْغَمَامَ وَأَنزَلْنَا عَلَيْكُمُ الْمَنَّ وَالسَّلْوَىٰ كُلُوا مِن طَيِّبَاتِ مَا رَزَقْنَاكُمْ۔ اللہ نے فرمایا میں موسیٰ دی امت دی اتے بدلاں دا سایہ بھی کیتا سی، انہاں نوں منو سلوہ بھی دیتا ہے۔ اللہ نے فرمایا فَانْفَجَرَتْ مِنْ حُسْنَةَ عَشَرَةَ عَيْنًا، اللہ نے فرمایا میں پین واسے پانی بھی دیندہ رہے آواں۔ حضرت مقداد نے عرض کی تھی کملی والے آگ اسی موسیٰ دی امت نہیں، اسی محمد دی امت آگ، اسی محمد دی امت آگ۔ موسیٰ دی امت آوے جنہ تے بادلہ نے سایہ بھی کیتا سی، موسیٰ دی امت آوے جنہ نو کھان واسے منو سلوہ بھی دیندہ ہے، موسیٰ دی امت آسی جنو پین واسے پانی بھی دیتا ہے، او کھاندے بھی رہے پیندے بھی رہے چھاں بچ بھی رہے، لیکن جی تو جنگ دا ویلا آیا تے اونا کیا موسیٰ سا نہیں لڑنا، صرف تو لڑتے تیرا رب لڑے۔ حضرت مقداد نے عرض کی دی کملی والے اسی اے نہیں کہندے کہ تو تے تیرا رب لڑے، اسی اے کہنیا سونیا اسی بھی لڑنے سونیا تو بھی لڑ تیرا رب بھی لڑے۔ کملی والے اسلام تو سان دیتا ہے، سونیا نماز تو سان دیتی ہے، روزے تو سان دیتے نہیں، رمضان تو سان دیتا ہے، حج تو سان دیتا ہے، سونیا سارا کچھ تو سان دیتا ہے۔ آج جان دین دا ویلا آیا ہے، سارا کچھ تو سان دیتا ہے، جان آج اسی دوا سونے سارا کچھ تساں دیتا ہے اد جان اسی دواںگے۔ سونیاں پریشان دے نہ ہو، میرے نبی نے فرمایا صحابہ میں تسلی ہو گئی، حوصلہ ہو گیا کہ مدینے والے بھی جان دین گے تے مکے والے بھی میرے نال جا کے جان دین گے، جا کے میرے نال جنگ دے اندر میرا ساتھ دین گے۔ میرے نبی نے فرمایا اگر جاننا دے نظرانہ دینا پیا تے قبر آیا جے نا، کیونکہ انہاں رودے دی حالت دے وچ جنگ لڑنی ہے تے رودا رکھ کے اجڑے لوگ عرب دے اندر گئے نے انہوں نے پوچھ کے بیکھو میں الحمدللہ جتھے اے بدر دے مقام تے لڑائی ہوئی ہے نا، جنگ ہوئی ہے، میں اپنے اتھے نبی کریم صلی اللہ علیہ وسلم دے صحابہ دی جس جگہ تے بیٹھے انہوں نے نبی کریم دی بارگاہ چے بیٹھ کے تربیت لئی نا، جتھے جنگ لڑی بدر دے میدان دے اندر، میں الحمدللہ اس جگہ دی زیارت کر کے آیا ہوں۔ اس جگہ نو جا کے بیکھو شکر دوپہر لگی ہو پہ نا جدوں اتھے گرمی دی بڑی شدت ہوندی ہے، بہت زیادہ گرمی ہوندی ہے۔ میں نو آج بھی یاد ہے میں ظہر دے وقت اتھے پہنچے آسا تے ظہر دے وقت سی تے آپ ہی حساب لگا لو کہ نماز ظہر دی پڑھنے سی ادو سانو کسر پہ گئی، جدی وجہ تو اساں صرف 2 رکعتاں ادا کرنی آسان تے دھوپ وچ کھلوتا ہونا سی جاؤں گا۔ اسی مسجد جڑا بعد دا سین ہوندا ہے نا اتھے کھلو کے 2 رکعت ظہر دی نماز ادا کیتی سی۔ تسی آپ حساب لگاؤ کہ آج اتنی گرمی لگ دی ہے تے اتنیاں سہولتاں دے باوجود تے جدو نبی کریم صلی اللہ علیہ وسلم صحابہ نے لے کے آئے نے ادو جتنوں اتنی گرمی ہوئے گی تے اتنی دھوپ لگی ہوئے گی تے انہاں دھوپ تے نہیں ویکھی ہوئے گی، انہاں نبی کریم دا عشق ویکھیا ہوئے گا۔ دوپہر دے بچے روزے دی حالت وچ سونیا اسی جنگ لڑاں گے، جدو انہاں کیا نا سونیا اسی حاضر ہاں تے انہاں نے جڑے الفاظ کے ادو ترجمہ میاں محمد بخش رحمت اللہ علیہ نے کیتا ہے۔ چلیے رومیہ کشمیر دے مدار تے بولو سبحان اللہ، ودی نو ستہ ہی خیرہ ہوندیاں ہاتھ چوک کے بولو سبحان اللہ۔ تو آڈا میں نو نہیں پتا لیکن میرا میں نو پوچھ لو بہتے میں نو اے حضور دے عشقان دا جذبہ ویک کے نا تے میں نو بڑا مزہ آ رہا گل سنان دا تے نبی دے عشقان واسے صحابہ واسے ہاتھ چوک کے بولو سبحان اللہ۔
عارف کھڑی رحمت اللہ علیہ کلم اٹھائی تے آپ فرماندے نے جان منگے تے اے جان منگے تے اے دیر نہ کریے اے اگے یار سجن دے عاشق تے شہید محمد اے عاشق تے شہید محمد اے نہیں محتاج کفن دے جان منگے تے دیر نہ کریے اگے یار سجن دے عاشق تے شہید محمد نہیں محتاج کفن دے انہاں نوں آرڈر چاہیدا ہوندا او کفناں وال نہیں ویکھدے آرڈر ہو گیا تے جان دے دینی ہے انہاں عرض کیتی سونے اسی جانا دمانگے ہن ادھروں نبی کریم صلی اللہ علیہ وسلم نکلے ادھروں مکے والیاں دا سفر شروع کیتا مکے والیاں دے کول نیزے بھی بڑے تلواراں بھی بڑیاں سواری واسطے اونٹ بھی بڑے سارا سامان بھی نال کھان واسطے بھی سارا کچھ پینے واسطے بھی سارا کچھ ادھر نبی کریم دے صحابہ ٹردے جا رہے نبی کریم دے صحابہ دے کول 8 نیزے تے ٹوٹیاں تلواراں تے ٹوٹے ہی نیزے تے کئیاں نے ہاتھ بجے تلوار دی جگہ چھوٹیاں پکڑیاں کھجور دیاں تے او بھی ٹوٹیاں ہویاں لیکن او تلواراں وال نہیں ویکھدے حضور دے عشق وال پہ ویکھدے نے اوتھے تلواراں نال نہیں لڑن جانا اوتھے عشق دے نال لڑن جانا ہے نبی کریم دے صحابہ ہن ٹردے جا رہے ادھر مدینہ طیبہ دا سفر شروع ہو گیا مدینہ تو نکلنا ادھر مکے والے نکل آئے ایک جگہ تے آکے او مقام آگا کہ نبی کریم صلی اللہ علیہ وسلم نے صحابہ نے ٹھہرایا تے میرے نبی کریم صلی اللہ علیہ وسلم صحابہ دی گنتی کرنے لگے نام لکھنا شروع کیتے جی کیڑا جنگ دے اندر جا رہا تے کیڑا نہیں جا رہا نبی کریم صلی اللہ علیہ وسلم ہن نام لکھنا شروع کیتے نا کہ نام لکھ دینے کہ فلاں بھی جا رہا فلاں بھی جا رہا فلاں بھی جا رہا فلاں بھی جا رہا جیڑا جیڑا ایک قطار لگی ہے آئی جاندے رہے میرے نبی نے فرمایا کی نام ہے نام دس ہے سرکار نام لکھ دینے پیچھے ہو جاندہ ہے انجھے سلسلہ چلتا جا رہا میرے نبی نام لکھ دینے تھے اچانک میرے نبی نے فرمایا کی نام ہے تو 2 چھوٹے چھوٹے بچے نے تھے ایک بول کے آخدہ میرا نام معاذ ہے تو ایک بول کے آخدہ میرا نام موحید ہے کتابہ دے اندر 2 طرح دے انہا دوما بائیاں دے نام مل دیں ایک تے معاذ تے موحید ایک تے معوض تے معاذ علیحدہ نام لکھ دیں لیکن واللہ عالم ان دو میں برا ایک چھوٹا تے ایک بڑا ہے تے نبی کریم نے فرمایا کون ہے آخر جی سونیا معاذ تے معاذ آئے ہیں میرے نبی نے فرمایا جے تسی بچے ہو کد چلے جاؤ جا کے ماں دی خدمت کرو جدو جوان ہو جاؤ گے اسلام نو ضرورت ہی پھیرے آ گئی جاؤ جا کے ماں دیاں خدمت کرو اجے بچے ہو بچیاں دا جواب ویکھتے ماں دی تربیت ویکھ بچیاں نے ہاتھ بن کر دی کی دی سونے اساں گھر کوئی نہیں جانا میرے نبی نے فرمایا کیوں نہیں گھر جانا بچیاں ہاتھ بن کر دی کی دی سونے تسی کہندے ہو جا کے ماں دیاں خدمتاں کرو او صحیح ماں نے کیا ہے پتروں میں تھوانو معاف نہیں کرانگی اتنی دیر تک کرنا آیا جے جنی دیر تک تو اڈے لاشے نبی تو قربان ہو کے نہ آجا او صحیح ماں نے آکھے آئے کہ میں تو معاف نہیں کرانگی جنی دیر تک کارتاں بڑا یا توڑا لاشے حضور دا قربان ہو کے آنے چاہی دینے دیکھو نا محمد دا پیار حضور دا نال عشق مصطفیٰ بچیاں نو کنج دا سکھایا میرے نبی نے فرمایا نہیں حجب بچے ہو چھوٹے ہو جدو جوان ہو گے اسلام نو ضرورت پئی پھر آ جایا جے نہیں سونے اسا نہیں جانا میرے نبی نے فرمایا تسی چھوٹے ہو تسی تلوار چلا نہیں سکتے تیر تسی نہیں چلا سکتے جنگ تسی نہیں لڑ سکتے اتنے چھوٹے ہو تے گھر چلے جاؤ تے صحابی کہندے نے کہ انہاں بچیاں نے پتہ کیا کیا سونیا گل بڑی بڑی کر گئے بولو کہ آخر دینا سونیا اسی ہے پاہمیں چھوٹے ہیں لیکن اسی بڑے بڑے پہلوان ہاں میرے نبی نے فرمایا اچھا کی آندہ جے جنگ لڑنی آندی جے
वड्डा बोल के आखदा जी जंग लड़नी आउंदी सोहणिया मैं जिथे निशाना तक के तीर दा मारना सीधा तीर उत्थे ही जाके वजदा है। नहीं तो सहाबा नूं पुछ लवो, सहाबा दियां गवाहियां विच पे पा रहे ने। सहाबा नूं पुछ लो, मेरे नबी ने सहाबा वाल मुखातिब होके फरमाया सहाबा दसो एदा तीर लगदा जाके निशाने ते? सहाबा ने कीती सोहणिया हाँ जी आ जिहड़ा वड्डा है ना जिथे निशाना तक के मारदा सीधा तीर उत्थे जाके वजदा है। मेरे नबी ने फरमाया लियाओ तीर। उन्होंने तीर ते कबान पकड़ाई, उन्हें सीधा जिथे निशाना सी ना उत्थे तक के मारिया तो सीधा जाके निशाना उत्थे ही वजा। जिद्दों निशाना वजा ना तो रौला पा के आखदा लिखो जी मेरा भी ना, लिखो मेरा भी ना। मेरे नबी ने वड्डे दा नाम लिखा तो निक्का रोन लग पिया। मेरे नबी ने फरमाया तू क्यों रोना है? ते आखदा जी तुसा मेरा नाम नहीं लिखा, मेरे बड़े भरा दा नाम लिख लिया है तो मैं भी ओदा ही भरा वां ना। मेरे नबी उन्होंने तसल्ली दे के फरमाते ने नहीं अजे तू छोटा है वह बड़ा है वह तीर चला लेंदा है, तू अजे बच्चा तेन जंग नहीं लड़नी आती घर चला जा। नहीं नहीं नाम लिखवाण पासे वेखो की कहंदा है। आखदा सोहणिया ए तुसा मेरे बड़े भरा दा नाम तो लिख लिया है ना, लेकिन सोहणिया ये है बड़ा है तो मैं निक्का वां, लेकिन मैं अजे तो निक्का हो के इहदे नालों वड्डा पहलवान हां। मेरे नबी ने फरमाया ओ कि मैं तू छोटा है वो बड़ा है वो ज्यादा ताकतवर है। आखदा नहीं जी कुश्ती करा के देख लो, कुश्ती करा के देख लो। मेरे नबी ने फरमाया अच्छा चलो जी कुश्ती करो। दोवें भरा आमने सामने हो गए। हुण जिहड़े दोवें आशक सामने आए ना और जो दोवें आशक सामने आ गए जड़े वेले दोवें भरा कुश्ती करन लगे ने अरशां ते जिबरील भी वेख रहे आए। अर्ज की अल्लाह इजाजत दे मैं भी जाके कुश्ती वेख के आवां। अगे बड़े बड़े पहलवानां दी कुश्ती वेखी दी है, अज हुजूर दे आशकां दी कुश्ती वेखनी, अज हुजूर दे आशकां दी कुश्ती वेखनी। जिबरील नूं रब ने इजाजत दी, जिबरील भी आ गए, सारे सहाबा भी वेख रहे, नबी करीम भी खड़े नहीं। दोवें भरा नबी दे आशक आमने सामने आ गए। जदों हाथां विच हाथ पाए ने निक्का ताकतवर भी कोई नहीं, पहलवान भी कोई नहीं, बस नाम लिखवाण वास्ते कह दिता कि मैं वड्डा पहलवान। जदों वड्डे दे हाथां दे विच हाथ आए नहीं, वड्डे ने थोड़ा जोर लगाया है, निक्का वड्डे भरा दे कान दे करीब हो गई। निक्का वड्डे नूं कहंदा है वीरा तेरा ते नबी करीम ने नाम लिख लिया है, हुण तेरा नाम मिट नहीं सकदा। तेनू पता मैं तेरे तो वड्डा भी कोई नहीं, तेनू पता मैं तेरे तो वड्डा पहलवान भी कोई नहीं, तेनू पता मैं तेरे तो ज्यादा ताकत वाला भी कोई नहीं, लेकिन जे कदे अज तू डट जावे तेरा जांदा कुछ नहीं, मेरी गल बन जानी, तेरा जांदा कुछ नहीं, मेरी गल बन जानी। जदों बड़े भरा ने इन्नी गल सुनी, छोटे भरा ने जान के हुलारा खादा वड्डे भरा ने। निक्का भरा जदों निक्के भरा ने वड्डे भरा नूं थल्ले सुट लिया है, निक्का आके सीने ते बैठा है, इंज नारा मार के कहंदा है वेखो लिखो मेरा भी नाम मैं जित गया। निक्का भरा आखदा वेखो मैं जित गया तो लिखो मेरा भी ना। मेरे नबी करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम ने ओदा भरा दा नाम लिखिया। हुण ओ भी राजी ते ओ भी राजी। मैं पहले कहा कि इत्थे जंग दे अंदर तलवारां नहीं लड़दियां, इत्थे हुजूर दा इश्क पिया लड़दा है, इत्थे हुजूर दा इश्क पिया लड़दा है। हज़रात गिरामी तवज्जो रखिया जी। सहाबा कहंदे ने असीं ओ छोटे छोटे बच्चों दा इश्क वेखे ना ते असीं सारे हैरान रह गए। बच्चे है तो छोटे ने तो इश्क बड़ा लई फिरदे। जिन्ना मामा ने हजूर तो इश्क दी गुड़तियां दित्तियां हो ना बचपन दे अंदर, और बच्चे होश सामभदे ही हजूर तो जाना कुर्बान करदे ने। मरना तो कदे ना सारियां ने है वे, लेकिन क्यों ना मरन दा मुल पा के बंदा मर जावे, मरण दा मुल पा के बंदा मर जावे। और बच्चियां दा जदों नाम लिखिया ना तो सहाबा कहंदे ने असीं वेख के हैरान हो गए। तर्जमा करिए तो ए बनदा है, सहाबा बोल के कहंदे ने ए इश्क नहीं डरदा मौत कोलो, भावें सूली चढ़ना
عشق نہیں ڈردا موت کولوں پاویں سولی چڑھے نہ پہ جاوے اے سر نہیں چکدا سجدے چوں پاویں سر نے دے تے چڑھ جاوے اے عشق نہیں ڈردا موت کولوں پاویں سولی چڑھنا پہ جاوے اے سر نہیں چکدا سجدے چوں ہمیں سر نے دے تے چڑھ جاوے نبی کریم دے صحابہ کہندے اسی خوشی خوشی جا رہے کہ واہ بچیو تواڈے عشق تو صدقے جاواں تواڈے عشق تو صدقے جاواں بچے ہن ٹورے ٹورے جا رہے نبی کریم صلی اللہ علیہ وسلم دے صحابہ اگے سفر شروع کیتا جدو حضور نے اگے سفر کیتا نا تے ادھروں کافر پہلے پہنچ گئے کافراں نے جا کے بدر دے میدان دے اندر دو طرح دی زمین ہے ایک ریت والی اور ایک مٹی والی زمین ہے کافرہ نے اتھے جا کے مٹی والی زمین خود لے لئی تے ریت والی زمین چھوڑ چھوڑی مسلمانوں واسطے ان کافرہ اتھے ڈیرے لگائے کافر اتھے رہنا اتھے خیمہ لگا لیا ادھر مسلمان جدو دیر نہ آئے نا مٹی والی انہاں لے لی تے انہاں بس ریت والی جگہ رہی نبی کریم دے صحابہ ٹر دے نے تے اکھاں دے بچے ریت پیندی ہوا دے نال لوٹ اڑ کے لیکن میرا وجدان کہندا ٹر دے جا رہے ایک دوجے دے نال گلاں کر دے جا رہے جنگ دے میدان دے اندر ایک دوجے نال گلاں کردیاں پہنچ دے نے تے کئی کہہ رہے نے ترجمہ کریے تے اے ہی بندا ہے جیڑا رسول پاک تو قربان ہو گیا جیڑا رسول پاک تو قربان ہو گیا میرا دل کردہ ان نبی کریم دے صحابہ جنگ دے میدان والا جا رہے تھے ایک دوجے نو تسلیاں دے رہے تھے نالے کہندے نے جوڑا رسول پاک تو قربان ہو گیا سمجھو او دی نجات دا سامان ہو گیا تے انہاں نے اپنے جاناں نو قربان کیتا تسی نبی کریم دے صحابہ واسطے انج ہاتھ کھڑا کرو سارے تے انہوں خراج تحسین دے کے کہنا جوڑا رسول پاک تو قربان ہو گیا پڑھو گے میرے نال سارے اچھا جنہیں پڑھنا نہ ایمانداری نہ ہاتھ کھڑا کرے جنہیں میرے نہ پڑھنا ہے ڈنڈی نہیں مار نہیں انجھے ہاتھاں دے جڑے بنا کے آنکھنا ہے جیڑا رسول پاک تو قربان ہو گیا جیڑا رسول پاک تو جیڑا رسول پاک تو قربان جیڑا رسول پاک تو قربان ہو گیا سمجھو او دی نجات دا سامان ہو گیا سمجھو او دی نجات دا سمجھو او دی نجات دا سامان ہو گیا سمجھو او دی میں دعا کرنا یا اللہ اد جڑا جمعۃ المبارک دے خطبے دے ویچی آنکھیں تو میں ہاتھ کھڑا کر کے آنکھیں کہ جڑا رسول پاک دا قربان ہو گیا سمجھو یو دی نجات دا سامان ہو گیا یا اللہ مننے گناہگارا مننے یا اللہ سیاکارا مننے یا اللہ ابو بکر والا صدق کوئی نہیں مننے یا اللہ عمر والا صداقت عدل کوئی نہیں عثمان والی حیا کوئی نہیں علی والی شجاعت کوئی نہیں بلال ورگا عشق کوئی نہیں لیکن سونے تیرے نبی دی غلامی تے مان کرنے تو اپنے یار دا صدقہ اپنی ست رحیمی تے رحمان دے نال اینا ہاتھ چکیاں دی لج رکھ دے جڑا ہاتھ چکے پڑے او دے واسے بخشے دا سامان بڑھا دے تے انج ہاتھ چکے آنکھ جیڑا رسول پاک تو
رسول پاک تو آواز نہیں آ رہی، نبی کریم تو اپنی جان بھی قربان کرو تے مل کے آکھو جیڑا رسول پاک تو جیڑا رسول پاک جیڑا رسول پاک تو قربان ہو گیا سمجھو دی نجات دا سامان سمجھو دی نجات دا سامان اے سامان ہو گیا سمجھو دی نجات دا سمجھو او دی نجات دا سامان ہو گیا ایک گل دوجے پاس ٹر پینی ہے وہ بھی وقت آ گیا انہوں جنگ دے میدان دے اندر انہاں مٹی والی جگہ ملی تے اینہ دے کول ریت والی جگہ آئی نبی کریم دے صحابہ ٹر دینے تے اکھاں دے وچ ریت پیندی اڈ اڈ کے نبی کریم پریشان تے صحابہ بھی پریشان لیکن وہ کہہ کچھ نہ سی سکدے چپ کیتا تے حضور دے نام تو سارا کچھ قربان کیتا حضرات گرامی توجہ رکھے آجے جدو اتنی گل ہوئی نا تے سرکار نے ویکھا میرے غلام پریشان نے تے نبی کریم نے دعا کی تھی تے اللہ نے بارش نازل فرما دیتی ہن جدو بارش نازل ہوئی نا تو ساں ویکھا جتھے مٹی والی جگہ ہوئی نا تے اوتھے ڈنگر بھی ہون سارا کچھ ہوئے جانور بھی ہون تے مٹی والی جگہ تے بارش چنگی تیز پوے تے مٹی کیچڑ دے اندر شامل ہو جاندی ہے تے جتھے ریت ہوئے نا اتھے چنگی بارش پوے تے ریت بہ جاندی ہوندی ہے اور آسان کر کے آنکھاں کتاباں دے اندر ملدا ہے کہ حضور تے جدو بارش اس وقت نازل ہوئی نا تے سارے مکے والے ساری رات جاگ دے رہے تے پانی دا بندوبست کڈن دا کر دے رہے تے ادھر حضور دے عاشق ٹھنڈیاں ہواواں میں جے سوتے رہے صبح اٹھ کے ویکھیا تے پھر پتہ چلیا کہ رات نو بارش ہوئی ہے رات نو بارش ہوئی ہے پھر پتہ چلیا حضرات گرامی توجہ رکھے آجے نبی کریم صلی اللہ علیہ وسلم سجدے دے اندر پہ گئے نبی کریم صلی اللہ علیہ وسلم سجدے میں پہ گئے رو کے رب دی بارگاہ دے بچ عرض کی دی یا اللہ میں 313 لے کے آیا یا اللہ دن رات تبلیغ کر گئی لوکاں کو لو پتھر کھا گئی اپنے تے اجریاں سٹوا گئی کافران دے ظلم برداشت کر کے یا اللہ 313 لے کے آیا یا اللہ انہا تو علاوہ ہور کوئی نہیں جے اجھے دنیا تو ٹر گئے دنیا تے پھر تیرا نام لین والا کوئی نہیں ہوئے گا یا اللہ میری ساری کمائی ہے نبی کریم میں سترت نال روئی ابو بکر صدیق کیوں دینے نبی کریم دا موڑے تھو کملی دی چادر زمین تے گر گئی ابو بکر صدیق کیوں دے میں ٹریا گیا نبی کریم دعا کر دینے یا اللہ آج اپنی مدد بیج دے یا اللہ آج تو اپنی مدد بیج دے آج تو مدد فرما دے ابو بکر صدیق کہندے نے جدو میں ویکھیا تے میں عرض کیتی سونیا سر سجدے چک لے او ویکھ رب دی مدد آ گئی عرض کی تھی سونیا او ویخ رب دی مدد آ گئی او ویخ رب دی مدد آ گئی حضرات گرامی ہن جنگ دا بیلا آ گیا نبی کریم صلی اللہ علیہ وسلم صفحہ بنوا رہے نبی کریم دے ہاتھ دے اندر ایک نیزہ مبارک ہے اس نیزے دے نال سرکار صفحہ بنوا رہے صحابہ دیاں اتھے کہ نبی کریم صلی اللہ علیہ وسلم دے صحابی نے جنہ دنائے حضرت سباد رضی اللہ تعالیٰ عنہ
وہ صحابی بھی اتنے موجود نے اس صف دے اندر، لیکن کتابہ دے اندر ملدا ہے میں پیچھے گل کیتی نا کہ کئیاں دے کول نیزے تے کئیاں کول ٹوٹیاں تلواراں کئیاں کول کھجوراں دیاں سوٹیاں، اگر کسی کول تہمت ہے او دے کول قمید کوئی نہیں تے اگر کسی کول کپڑا ہے تے انہیں صرف اپنا آپ کڈیا ہے۔ اتنا غریبی اس وقت بظاہر اسلام دی، لیکن وہ عشق دے نال آگے نبی کریم صلی اللہ علیہ وسلم نیزے نصفاں درست فرما رہے تے حضرت سواد دا پیٹ بڑا سی تے جسم دا کپڑا کوئی نہ سی۔ میرے نبی نے نیزہ مبارک پکڑا تے نیزہ پکڑ کے نا پیٹ تے لا کے آکیا سواد جی یا رسول اللہ، فرمایا پیٹ اندر کرو نا، فرمایا پیٹ صف دے اندر کرو نا۔ نبی کریم میں جدو انہوں نے صف دے اندر کیتا نا تو تھوڑا جنہ اگے جان لگے تے انہوں نے ہاتھ بند کے عرض کی تھی سونیا سانو پتہ تے ایمان تے یقین ہے تسی عدل والے تے انصاف والے نبی ہو، تسی انصاف کر دیو عدل کر دیو تو میرے تے بھی انصاف کرو۔ میرے نبی نے فرمایا کی انصاف کر رہا ہوں؟ عرض کی تھی سونیا بیکھو نا جدو صفاں میں درست پھر فرماندے سو تو صف درست کر دیاں تسا میرے پیٹ تے نیزہ مارے آئے تو میں نو بدلا دو بنا تسا میں نو نیزہ ماریا تو میں بھی نیزہ مار کے بدلا لینا ہے۔ صحابہ کہتے جدو اتنی گل کیتی نا تے سارے صحابہ حیران تے ابو بکر صدیق بھی حیران، عمر فاروق سارے صحابہ حیران، نبی کریم بھی حیران۔ صحابہ او دے نال غصے والا ویکھدے نے کہ یار جنگ دا ویلا ہے سونے تو قربان ہونا آیا ہے تے جنگ دے وقت دے وچ آ کے سونے نو کہنا کہ مینوں بدلا دو۔ میرے نبی دے صحابہ بولنے لگے سرکار نے فرمایا صحابہ چپ کر جاؤ انہوں بدلا لینا دیو۔ میرے نبی نے فرمایا بدلا لینا ہی جی سونے بدلا لینا ہے۔ میرے نبی نے فرمایا میں عدل تے انصاف والا نبی ہاں، میں ساری عدل انصاف کرنا ہاں، آپ بدلا لے لے کہ میں بدلا لینا ہی۔ عرض کی جی سونے جدو تو سامنے نیزہ ماریا سی نا اوہی نیزہ منو دبو۔ نبی کریم نے اپنا نیزہ پکڑایا، نبی کریم نے عرض کی جی سونے جدو تو سامنے نیزہ مارے میرے جسم تے کپڑا کوئی نہیں تو توڑے جسم تے قمید مبارک ہے ان اتارو، اپنے پیٹ میں بھی اسی طرح ننگا کرو جی میں میرا پیٹ ننگا سی۔ ویکھ میرے نبی دیاں عدالتہ تے انصاف، ویکھ غلام نال پیار، وقت ویکھ تے نبی دا عدل تے انصاف ویکھ۔ نبی کریم نے اپنا جسم مبارک تو کپڑا ہٹایا تے نیزہ انہوں پکڑایا۔ جڑے بلے نبی کریم نے نیزہ انہوں پکڑایا نیزہ پکڑان دی دیر آئی، نبی کریم نے اپنی قمید اتاری، نبی کریم نے فرمایا اے صحابی آنکھ میرے کو بدلا لے لے۔ صحابہ کے اندر حضرت سواد نے نیزہ پکڑ کے جدو حضور دے قریب آئے نیزہ پچھے سٹی آئے، حضور دے جسم نو جا کے جفا پالے آئے، حضور دے جسم مبارک دا کدے بوسا لاندے نہیں، کدے اکھاں دے نال لاندے نہیں، کدے سینے نال لاندے نہیں۔ میرے نبی نے فرمایا سواد بدلا کیوں نہیں لینا؟ تو دے کہنا سا میں بدلا لینا ہے، تو دے کہنا سا پیٹ دو کپڑا ہٹاؤ میں اسی طرح بدلا لینا ہے۔ تے ہاتھ بن کر دی دی سوڑے میں نو معاف کرے آجے بدلے دادیا میں بانا ہی پایا ہے۔ میں جدو جنگ دا میدان ویکھیا میرا ذہن چ خیال آیا پتہ نہیں جنگ وچ میں شہید ہو جانا ہے۔ میرا دل یہ جدو جنگ چ شہید ہونا ہے شہید ہون تو پہلا جاندیاں جاندیاں حضور دا جسم نو چوم کے اکھانا لائی جاواں، جدا حضور دا جسم نو اکھانا لاواں گا اکھانا لان دی برکت دینا رب منو تو زخدی اگ تو بچا دوے۔ سونے منو معاف کرے آجے بدلہ دا تے ہمیں میں بان نہیں پایا سی، بس میرا خیال سی توڑا جسم مبارک دا جاندہ جاندہ بوسا ہی لئی جاواں، توڑا جسم دا بوسا ہی لئی جاواں۔ جدو اس عشق بال بابا بولے شاہ صاحب گئے نا تے بڑا مٹھا رنگ پیش کیتا جے سبحان اللہ بولو تو چلیے بابا بولے شاہ صاحب دے مدار دے، چلو تسی نا سبحان اللہ بولو پھر کدے شیر سبحان اللہ مانگے ودی نو ستائی خیرہ ہوں دیاں ہاتھ چوک کے بولو سبحان اللہ۔ تسی سارے اپنی سبحان اللہ بیکھو تے میرا تقریر دا زور بیکھو، ہاتھ چوک کے بولو سبحان اللہ۔ بابا بولے شاہ صاحب ترجمہ کر دیا کہ میرے عشق کردہ صدا اپنی میرے
سی دیکھ میں نئے راہ بے خدا نا قرآن بے خدا جتھے چاہے چکا دے عاشق دا سارے نائے کعبہ تے نال کربلا وے خدا انہوں بولو سبحان اللہ عشق آپ بھی واللہ دے کم بھی واللہ عشق آپ بھی واللہ دے کم بھی واللہ کچھ چھڑ دا نہیں ہودا جدے پہ جاوے پھلے عشق یعنی سوکھا نہیں سجنا نبائی دا عشق یعنی سوکھا نہیں سجنا نبائی دا کدے کدے دید لئی سولی چھڑ جائی دا کدھے کدھے دید لئی سولی چڑھ چاہی دا ایک گل دوجے پاس ٹور پینی ہے لیکن میں نے وقت نہیں یادت دے رہے حضرات گرامی ان صفحہ بن گئی نا میرے نبی نے اپنے غلامہ والا بیکھیا تے کافرہ والا بیکھیا تے نبی کریم نے اپنے غلامہ دی گنتی کر کے نبی کریم سائیدے دی حالت دے بچے بہ گئے رب دی بارگاہ دے بچے رون لگ پے نبی کریم سجدے بچے رب دے بارگاہ چ پہ گئے ہاتھ بن کے عرض کی دی یا اللہ سجدے بچے رب دی بارگاہ چ عرضاں کیتیاں یا اللہ میں اج 313 لے کے آیا میرے کولے دے تو علاوہ اور کوئی کمائی نہیں میرے کول صرف ایک کمائی ہے سونیا صرف ایک لے کے آیا یا اللہ جی اج یہ ٹر گئے اج یہ سارے شہید ہو گئی کیونکہ 313 ہیں ادھر کافر 1000 ہیں انہاں کو تلوارہ بھی پوریاں گھوڑے بھی پورے اونٹ بھی پورے جنگی لباس بھی پورا ہے انہاں کو تلوارہ بھی کوئی نہیں گھوڑے بھی کوئی نہیں ٹوٹیاں سوٹیاں پکڑیاں ٹوٹیاں تلوارہ پکڑیاں اڑیں یا اللہ آج میرے غلامہ دی خیر کرنی یا اللہ یا جی اپنی مدد بھیج دیں کملی والے آقا سیدہ چی اتنی گل کی دی اچانک ٹھنڈی دی آواز چلی میرے نبی نے فرمایا کون ہے جبریل عرض کی دی سونے 1000 فرشتہ لے کے آیا میرے نبی پھر رون لگے وے عرض کی دی اللہ اور مدد بھیج دیں اچانک ٹھنڈی دی آواز چلی میرے نبی نے فرمایا کون ہے عرض کی دی سونیا میکائیل آیا 3000 فرشتہ لے کے آیا میرے نبی پھر رو کے آخد نہیں یا اللہ مدد بھیج دیں اچانک ٹھنڈی دی آواز چلی میرے نبی نے فرمایا کون ہے عرض کی دی سونیا اسرافیل آیا میرے نبی نے فرمایا 10 کنے فرشتے لے کے آیا عرض کی دی سونیا 5000 لے کے آیا نبی کریم پھر رو رہی اچانک ٹھنڈی دی آواز چلی میرے نبی نے فرمایا کون ہے بول کے آخدائی ملک الموت اسرائیل آیا میرے نبی نے فرمایا تو تے جانا قبض کرنا ہے تو میرے وال کیوں آیا ہے ہاتھ بن کے عرض کی دی سونیا اے سارے تو آڈے والے آئے نے میں ملک الموت کافرہ والے آیا نہیں بھئی ایڈا ٹیلا نہ رانی مارنا
نبی کریم دے صحابہ واسطے نعرہ پہ مار دے ہو ایڈے ٹلے نعرے دے ایڈے بڑی گل نہیں میں سنانی گج وج کے نعرہ مارو درو دیوار گونجن کوئی پوچھے کہ حضور دے عاشق تے بیٹھ کے کیوں اتنا اچھی سبحان اللہ تے نعرے پہ لاندے نے تے ایک کوئی گل کریا جے جمعے دے بچ گئے ساں تے حضور دے عاشقاں نے جاناں دے نظرانہ دتے تے اسی انہاں واسطے اپنی آواز دے نظرانہ دے کے آئے ہاں اللہ اکبر ہن بولو سبحان اللہ ملک الموت آ گیا ہن او بھی وقت آ کے نبی کریم نے فرمایا اے مکے نے اپنے سارے سردار بھیجے نے تے او سردار نے جڑے مکے دے جگر دے ٹکڑے نے تو جملہ سنو میرے نبی نے فرمایا مکے والے اپنے جگر دے ٹکڑے بھیجے نے اسی اس جگر دے ٹکڑیاں دے ٹکڑے کر کے بھیج دینے نے اسی انہاں دے ٹکڑے کر کے بھیج دینے نے او بھی وقت آگا میرے نبی دا علم غیب چیک کر میرے نبی نے صحابہ فرماتے نے نشان لا کے دیتے صحابہ آل حصے دے فلاں کافر نے مرنا ہے آل حصے دے فلاں کافر نے مرنا ہے آل حصے دے فلاں کافر نے مرنا ہے صحابہ کہندے جدو جنگ مکی سارا کچھ ختم ہویا تے اسی نا اس سرکار دی گل تے پورا یقین سی تے جا کے اس جگہ تے بیکھیا جتھے میرے نبی نے نشان لا کے دیتا ہے نا اپنی زبان دے وچ آکھا تے صحابہ کہندے نے 1 انچ دا بھی نہیں فرق ہے کافر اوتھے مرنے جتھے نشان لا کے دیتے نے جتھے نشان لا کے دیتے نے سارے کافر اوتھے ہی بڑے نے حضرات گرامی ہن او بھی وقت آ گیا صحابہ فرماتے نے اسی تلوارہ لے کے لڑنا شروع کر دیتا ہے نبی کریم دے صحابہ کہندے نے سونیا جدو اسی جنگ پہ لڑ دے ساں جنگ لڑدیاں اسی کی ویکھنے جدو ساڈے مقابلے تے کوئی کافر آندا ہے اسی تلوار اٹھانے اچانک ایک آواز بلند ہوندی ہے تے آواز آندی ہے اقدم خیرم جلدی چل صحابہ کہندے نے کملی والیا اسی اجے تلوار ایتھے کرنے کافران دی گردن اڑ کے آ پئی جاندی میرے نبی نے فرمایا صحابہ جڑی بات ہوندی سی نا قدم خیزوم دی او کسے دے ہور دی نہیں او جبریل اپنے گھوڑے نو کہندا سی اے خیزوم جلدی کر انہاں کو ٹٹیاں تلوار نے تلوار ایتھے ہوے تے گردن اسی پہلے ہی کافراں دی اڑا کے رکھ دیواں گے اسی کافران دی گردن پہلے ہی اڑا کے رکھ دے مانگے اس جنگ دے اندر میرے نبی دے چاچا حضرت امیر حمدہ گل پوری کر دیا بھائی ہونا کیونکہ وقت بھی ہو گیا نا پھر مچل کے عشق بچو گج کے بولو سبحان اللہ نہیں بھائی تسی نہیں بولو سبحان اللہ اچھا میں دعا کرنا چاہ اللہ جڑا دو میں ہاتھ چوکے سبحان اللہ بولے مدینہ چلا جاوے سجے کھبے بیکو جڑا ہاتھ نہیں چوکو دا نال دا سہارا کرابے تے اچھا ہاتھ چوکے بولو سبحان اللہ یا اللہ جڑا نبی دے عاشقاں واسطے ہور اچھا بولے انج دا سبب لگا کے پوری فلم دے نال مدینے چلا جاوے تے جڑا ہور اچھا بولے اج رات نو اکھ لگے حضور دی زیارت نصیب فرما دے تے یا اللہ تیرا جاندا کچھ نہیں جڑا ہور اچھا بولے اونوں جاگ دیاں اکھاں نال سرکار دی زیارت نصیب فرما ہن میرا مہربانی ایویں ذوق رکھو پھر بولو سبحان اللہ نبی کریم دے چاچا حضرت امیر حمزہ اے شکاری کردے سن شکار سن بہت بڑے انہاں شکار کیتا تے شتر مرغ دے شکاری کر کے نا تے او دی کگلی اپنے امامے دے وچ لگائی شتر مرغ دی کگلی سے لال رنگ دی جدو اپنے امامے دے وچ لگائی نا جنگ لڑی جا رہے ہن او بھی وقت آیا جدو جنگ تو بعد سارے قیدی کٹھے کر کے آئے نا جدو جنگ ختم ہون تو بعد 70 کافر مارے گئے 70 قیدی ہو گئے او جڑے 70 قیدی کافر ہوئے نہیں اونا کافران جدو صحابہ نو بول کے کہندے نہیں او کافر بولے کے آنکھ دے نہیں او لال کگلی والا کون ہے میرے نبی دے صحابہ بول کے آنکھ دے نہیں او نبی دے سکا چاچا امیر حمزہ ہے او لال کگلی مامے سے لگا کے پھر دے نہیں صحابہ پوچھیا دسو کیوں پہ پوچھ دے ہو کافر بول کے کہندے نے اج اس لال کگلی والے نے سانو سب تو بوتا ماریا
اج اس لال کگلی والے نے سانو سب تو بوتھا مارے آئے لو بھی عشق دے بچے مچل کے بولا ہن گنتی شروع ہو گئی کنے مارنے مولا علی دے غلاموں مولا علی دے نال پیار کرنے والے میں آسان کر کے سادہ کر کے جملہ بولاں گا جے سمجھ آوے سینے ٹھنڈ پوے نا تے گج کے سبحان اللہ بولا جائے جملہ سنیا جائے تے گل سنیا جائے مولا علی دی شجاعت ویکھیا جائے اس بدر دے میدان دے اندر 70 کافر مارے گئے انہاں 70 کافراں دے وچوں 35 کلے مولا علی نے مارے نے انہاں 17 دے وچوں کلے مولا علی نے 35 مارے نے حضرات گرامی توجہ فرمایا جے اے نبی کریم صلی اللہ علیہ وسلم دے صحابہ ان نکیمیں بیکھو نبی کریم تو اپنی جوانہ دے نظرانے دیتے اپنے آپ نے حضور دے نام تو قربان کیتا اپنے آپ تو بیکھو انہاں جنگ دی پرواہ نہیں کیتی کسی چیز دی پرواہ نہیں کیتی ایک کوئی پرواہ کہ یار نے حکم دیتا ہے تے اسی جانا دے نظرانے دینے